اور جس ذوق اور محبت دے نال جماعت دے بزرگ محترم حاجی محمد علی حفظہ اللہ اور حافظ احمد علی اور انہاں دے رفقا احباب جماعت اس پروگرام دا انتظام و اہتمام کیتا، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو بھی شرف قبولیت نال ہمکنار فرمائے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے، میں انشاءاللہ الرحمن دے تحت ہی اپنی گزارشات اور معروضات نو تواڈی خدمت پیش کرن دی کوشش کراں گا۔